اللہ دے پیارے پیغمبر دے کناں تے اللہ تے آواز پئی ہے، دل وچ پریشانی آ گئیاں کہ یارو موت دے ویلے، غم ویلے، مصیبت ویلے تے دشمن بھی کدی خوشیاں نہیں کردے، اے میاں دشمن مر جائے خوشیاں نہ کریے، سجنا بھی مر جائے، دشمن مرے تے خوشی نہیں کرنی چاہیے۔ اج صدقہ چاچا میرے پتر دی وفات تے نکارے خوشیاں تے وجا رہے آئے، اس لئے یاد آنا ہے اج میرا ابا میرے سر تے ہوئے آئے، ہاتھ رکھ کے اج میرے سر تے پیار کرن والا میرا ابا ہوندا آکھیا محمد پترا او میاں پریشان نوجوان لاہور اولاد تا کر دے گا، اج گھر وچ آنا ماں تسلیاں دین والی کوئی نہیں، اج ماں دے دست شفقت پھیرن والے کوئی نہیں، او جدا ایو جیا ویلا وے اس نے پیو تے ماں دیاں یاداں دی ہوندیاں نے، اے اوکھے ویلے تسلیاں ماما ہی دے سکدی ہوندیاں نے نا، میری تے ماں بھی فوت ہو گئی ہے، ابا ہی فوت ہو گیا نا، تے پھرا ایو جے موقع تے پھرا باں بازو بن ویندے ہوندے نے، دشمناں دا مقابلہ کرندے ہوندے نے، میرے تے سکے پھرا بھی کوئی نہیں نا، اے دشمن ہے اے خوشیاں پہ کرندے نے، اج پتر دا جنازہ چاہ کے لاش چاہ کے قبرستان تک جان والے یار تے سجن تے برادری بھی کوئی نہیں نا، اے گھر دے اندر اداس ہویا بیٹھا ہے پاک پیغمبر، اے دفن کفن دے اندر تے اپنی جگہ تے رہ گئی، اج تے محمد دی تعزیت کرن والا ہی کوئی نہیں، اج پتر دے غم ونڈن والا ہی کوئی نہیں، الٹا خوشیاں پہ کرندے نے، رب کائنات فرماندے نو جبریل میرا یار محمد صلی اللہ علیہ وسلم اج روندا بیٹھا ہے تے میں رب دیاں رحمتاں گوارا نہیں کرنیاں کہ میرے محمد اس واسطے روے جو میری تعزیت اج کسے نہیں کیتی، اج مینوں پرچایا کسے نہیں، اج پتر دے غم کسے نہیں ونڈے، جا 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 کے میرے یار نو جا کے سنا دے کہ زمین تے تیری تعزیت کرن والا کوئی نہیں ہو میرا یار، اے موت تے میری طرفوں آندی ہے، موت تے میں دیندا ہوندا ہے، اج توڑی میرا قانون کوئی نہیں، نبیاں دے گھر بھی موت آئی ہے، ولیاں دے گھر بھی موت آئی ہے، اج توڑی موت دے بعد میں کہیں گھرانے دیاں تعزیتاں کدی نہیں کیتیاں، کدی میں مصیبتاں تے دلاسے کدی نہیں دلائے، پر میرا یار نا ساری کائنات نالوں زیادہ پیارا ہے، اج میں سپیشل تیری تعزیت چکرے نا تے قرآن بنا کے کر چھڑے نا ہے، اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ، او جند جیوی او میرا یارا کائنات دا سردارا، او شالا حسدہ تے غصدہ رہے میرا محمد رسول اللہ، لَعَمْرُكَ زندگی دا تھا لمحہ بھی او میرا یارا، اے آتھیں جو محمد دا پتر فوت ہو گیا ہے، محمد دا نام کہنی لینا، اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ میں تینوں خیر کثیر دے چھوڑی، او میرا یارا ایک تینوں قرآن دیتا ہے جے تڑی دنیا قائم رہنی ہے، میرا قرآن پڑھیندہ رہ بینے تے محمد دے تذکرے ہوندے رہ بینے نے، دوئی گلے جو آدن پتر پیوان دے بہاں بازو ہوندے نے، پتر پیوان دے میاں پچھے نا کٹ دے نے، میں تینوں یہ جے وفادار صحابہ دی جماعت دیتی ہوں میرا یارا، انہوں عظمہ کے ویکھ لائے، اے پتھر تے سینے تے چھل لین گے، تے محمد کو نہیں پچھو ہٹن والے، انہوں آرے اچ ظالم چیر کے ویکھ لے آئے، اے آرے اچ چری گئے، تے محمد نال بے وفائیاں نہیں کی دیا ہے، اے میاں عورتاں بھی ہو کے انہاں اکھاں کٹھا لیاں نے، تے محمد نال بے وفائیاں نہیں کی دیا ہے، او میاں سمیہ جیسی بڑھڑی دو اٹھاں وچ چریندی تے پئی ہے، مگر وقت بھی آتی کھلی اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ، او میرا پاک پیغمبرا انا آتیناک الکوثر فصل لربک وانحر، تم رب دیاں تسبیحاں بیان کرے، مٹی تو وڈی قربانی واسطے تیار ہو جائے، باقی رہ گیا